الحمد لله الحمد لله ونحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنا عملا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ومن يبتغ غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: ومن يشاقق الرسول من بعد ما تبين له الهدى ويتبع غير سبيل المؤمنين نوليه ما تولى ونصلح جهنم وساءت مصيرا. وقال النبي صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد، أو كما قال النبي صلى الله عليه وسلم. منہ دیکھ لیا آئینے میں، منہ تو دیکھ لیا آئینے میں، مگر داغ نہ دیکھا سینے میں. جی ایسا لگایا جینے میں کہ مرنے کو مسلمان بھول گئے. اور اگر یار کا جادو چل بھی چکا اور ہم ایک تماشا بن بھی گئے، اوروں کو جگانا تو یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے. ذی وقار بزرگوں، دوستوں، معززات، مکرمات، اسلامی روحانی پردنشین ماؤں اور بہنوں، پھول دل ننے منے بھائیوں، طالب علم ساتھیوں، میرا آج کا عنوان جشن عید میلاد النبی کی شرعی اور تاریخی حیثیت. آج ربیع الاول دی 8 تاریخ ہو چکی. گلی گلی، کوچا کوچا، نگر نگر، شہر شہر، بستی بستی، مسجدات مینار، گھر، گلیاں اور بازار، حتیٰ کہ قبرستان تک نو چراغاں اور روشن کیتا جا رہے. اور پھر 12 ربیع الاول اس دن جو کچھ گلیاں بازار اندر ہوتا ہے وہ کوئی لکیا چھپیا نہیں. گلیاں بازار اندر روضہ رسول دے نقشے بنائے جاندے
بیت اللہ الحرام دا نقشہ گلیاں بازاراں اندر چوکاں چرستے اندر پہاڑ بنا کے پہاڑاں دے درمیان وہ بھی بنایا جاتا اور کئی جگہ تے اے ویکھن اندر آئے لوگ بڑے شہد اندر روضہ رسول اور بیت اللہ دا نقشہ بنا کے اودا ماڈل بنا کے بڑی بڑی گاڑیاں دے اگے لٹکا کے گلی گلی بازار بازار نگر نگر کوچا کوچا جلوس نکال دے اور لوگوں کو بخا دے کہ اسی وہ لوگ ہاں جنہاں لوگوں نے یہود و نصارہ نو جنہاں لوگوں نے اسلام دشمناں نو اے وعدہ دسے ہے کہ انج کر کے بیت اللہ دے ماڈل بنائی دینے انج نبی دا نقشہ بنائی دے انج نبی دیاں مورتیاں بنا کے توہین کری دی در حقیقت غیر مسلم نو اینی جرت اس وجہ تو ہوئی کہ اسی لوگوں نے آغاز کیتا بیت اللہ دے نقشیاں دا اسی لوگوں نے آغاز کیتا روضہ رسول دے ماڈل دا اسی لوگوں نے رسول محترم صلی اللہ علیہ وسلم دی اونٹنی بنائی آپ دا روضہ بنایا آپ دے دور دیاں یادگار چیزاں اسی 12 ربیع نوں گلی گلی کوچا کوچا شہراں چوکاں چرسیاں بنا کے لوگوں کو بخانے اور باقاعدہ مقابلے اندر کام ہوندا ساڈی گلی تواڈے نالوں زیادہ او کہندا ساڈی گلی تواڈے نالوں زیادہ سجی اور باقاعدہ ترانے لگائے جاندے سج گئے نے گلیاں بازار حضرات میں پوچھنا ہے جانا اسلام کا جو مزاج ہے کہ رسول محترم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی میں اس دنیا تو جان تو پہلے دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں ایک اللہ دا قرآن ہے اور ایک میری حدیث ہے ان دونوں کو تھام کے رکھنا اور اللہ دا قرآن کہندے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اگر کوئی جھگڑا ہو جائے کوئی لڑائی ہو جائے کوئی تنازع کھڑا ہو جائے کوئی مسئلہ بڑھ جائے اپنے اس مقدمے نو لے کے آؤ اللہ دی عدالت اندر اگر فیصلہ نہ ہوئے پھر رسول محترم صلی اللہ علیہ وسلم دی عدالت اندر لے جاؤ یقیناً فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ اس معاملے نو اللہ وال لٹاؤ یا اللہ دے رسول وال لٹاؤ کی معنی ہے اللہ وال لٹاؤ دا معنی ہے اللہ دے قرآن کو لے آؤ قرآن اس مسئلے دا حل پیش کرے گا قرآن اس مسئلے دی صحیح حقیقت بیان کرے گا قرآن اس مسئلے دی شرعی حیثیت بیان کرے گا اور اگر وہ مسئلہ تمہیں قرآن اندروں نہ ملے پھر میرے پاک نبی دی حدیث اٹھاؤ صحیح بخاری دا مطالعہ کیجئے صحیح مسلم پڑھیے ابو داؤد کھولیے جامع ترمذی سنن ابو داؤد جناب سنن ابن ماجہ مشکات المصابی سنن بہقی احادیث کی تمام کتابوں کو کھولیے پڑھیے ورق گردانی کیجئے احادیث کا مطالعہ کیجئے کیا وہ چیز اگر قرآن اندر نہیں ملی تو میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم دی حدیث اندروں ملتی ہے یا نہیں یقیناً دین ہوئیے جڑا قرآن اندر ہے یا میرے پاک نبی علیہ الصلوۃ والتسلیم دے فرمان اندر ہے لیکن اگر پھر بھی ساڑی آنکھاں دو دل ہو جائے سانو وہ چیز قرآن اندر نہ ملے حدیث اندر نہ ملے تو پھر میرے پاک نبی دا فرمان ہے علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین اگر میرے کولو بھی تو نہ مسئلہ حل نہ ہوئے پھر میرے ابو بکر کو چلے جانا ابو بکر کولو بھی مسئلہ حل نہ ہوئے پھر میرے عمر کی عدالت اندر آ جانا اگر عمر بھی تھوڑا فیصلہ نہ کر پائے پھر عثمان غنی کے کول چلے جانا عثمان غنی کول بھی فیصلہ نہ ہوئے پھر علی کول چلے جانا میرے ان تمام خلفائے راشدین کی عدالت اندر اپنا مسئلہ پیش کرنا اپنا مقدمہ لے کے جانا یقیناً ان خلفاء کی عدالت اندروں ضرور تیرے کوئی نہ کوئی حل مل جائے گا اور اگر پھر بھی حل نہ ملے کلہم عدول میرے
پاک نبی دے تمام صحابہ عادل نے، تمام منصف اور انصاف والے نے، تمام عدل والے نے، تمام دے تمام صحابہ وہ نے جنہاں نال اللہ رب العالمین نے جنت دا وعدہ فرمایا ہے، تمام صحابہ وہ ہستیاں نے جنہاں تے اللہ نے اپنی رضا دا اعلان کیتا ہے اور انہاں دے اپنے راضی ہون دے اعلان کیتا ہے، میں انہاں تے راضی، اے میرے تے راضی۔ اے سارے جنتی نے میرے پاک نبی دے صحابہ دی زندگیاں کھول کے دیکھ لو، تیرا مسئلہ اگر خلفائے راشدین دی زندگی اندر نہیں ملتا تو یقیناً صحابہ دی زندگی اندر مل جائے گا، کیونکہ میرے پاک نبی نے فرمایا لا تمس النار من رآنی او رآ من رآنی او رآ من رآنی۔ میرے پاک نبی نے فرمایا آگ کدے بھی جہنم دی اس بندے نو نہیں چھوئے گی جنہیں مینوں ڈائریکٹ ویکھے، اور اس بندے نو بھی آگ جہنم دی نہیں چھوئے گی جنہیں مینوں ویکھن والے نو ویکھے، اور انہوں بھی آگ نہیں چھوئے گی جنہیں مینوں ویکھن والے نو ویکھے۔ میں صدقے جاواں، آئیے پھر انہاں دی زندگیاں کھولیے اور اپنے مسائل حل کیجئے۔ کیا یہ 12 ربیع الاول نو میرے تیرے پاکستان اندر، ہندوستان اندر، اس بر صغیر اندر جو کچھ ہوتا ہے، آئیے قرآن تے پیش کیجئے، میرے پاک نبی نے فرمان تے پیش کیجئے، اور قرآن تو مسئلہ حل نہ ہوئے پھر میرے پاک نبی حل کریں گے، اگر میرے محبوب کو بھی حل نہ ہوئے پھر مسئلہ خلفائے راشدین کی عدالت کے اندر پیش کریں گے، اگر وہ بھی حل نہ ملے پھر مسئلہ جناب صحابہ دی عدالت اندر، پھر تابعین دی عدالت اندر، پھر جناب تبع تابعین سلف صالحین دی عدالت اندر، پھر ائمہ دین دی عدالت اندر پیش کریں گے۔ آئیے ذرا توجہ فرمائیے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریا دے مبارک سینہ دے خالق کائنات نے قرآن نازل فرمایا، مالک فرماندے نے یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان۔ مال کے کائنات نے فرمایا لوگو اے میرے پاک نبی انہاں مومنوں اعلان فرما دے ہو، مومنوں کھل کھلا کے اعلان کر دے ہو ادخلوا فی السلم کافہ، اسلام اندر پورے پورے داخل ہو جاؤ، تیرا اٹھنا بھی اسلام دے مطابق، تیرا بیٹھنا بھی اسلام دے مطابق، تیری خوشیاں بھی اسلام دے مطابق، تیری غمیاں بھی اسلام دے مطابق، تیری زندگی دے شب و روز، دن اور رات، تیرا گلی اور بازار، تیرا محلہ گھر اور بار، تیری چادر چار دیواری، تیرا جاگنا تے تیرا سونا، تیرا کھانا پینا تے پکڑنا بیٹھنا تے سننا، تیرا قدم دا اٹھنا، الغرض تیری زندگی دا تیرے جسم دا ایک ایک حصہ تے ایک ایک لمحہ ادخلوا فی السلم کافہ، فرمائے اسلام اندر پورے پورے داخل ہو جاؤ، تتبعوا خطوات الشیطان۔ ویکھنا کدے غور کرنا کتے شیطان بے ایمان دن پھسلا نہ دے، کتے شیطان دے بہکاوے اندر نہ آ جائیں، کتے شیطان دے پھسلاوے اندر نہ آ جائیں، شیطان دنوں بہکا کے پھسلا کے بھٹکا کے کسے اور پاسے نہ لے جائے۔ اللہ دے پاک نبی دی دین دے پورا پورا اترنا، اور دین دے اتنا کڑے انداز اندر، دین دے کس انداز اندر دین دی پیروی کرنی ہے، اسلام اندر کیویں داخل ہونا ہے، بعد کے کائناتیوں دا طریقہ بھی دسیا، فرمایا سونے محبوبہ انہوں اعلان کر دے ہو یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم۔ فرمایا سونے اعلان کر دے ہو ایک اللہ دی اطاعت کرنی ہے، ایک مصطفیٰ دی اطاعت کرنی ہے، اللہ نو مننا ہے، مصطفیٰ دی مننی ہے، اللہ نو منو، اللہ نو پوجو، اللہ دے حکم دی اتباع تے فرما برداری تے اطاعت کرو، مصطفیٰ دی مانو، جو میرے پاک نبی نے اعلان کیتے او دے متبع تے پیروکار بن جاؤ۔ سننا کر توجہ دے نال حضرات میں پیار و محبت دی دعوت دینا چاہنا، پیار و عقیدت دے نال
نال مسئلہ سمجھانا چاہنا، میرے پاک نبی دا پیارا دین پیش کرنا چاہنا۔ آئیے سنیے ذرا توجہ دے نال، مالک فرماندے نے اللہ دی اطاعت کرو، مصطفیٰ دی اطاعت کرو، مسئلہ حل نہیں ہویا۔ وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ، صاحب علم دے کول جاؤ، صاحب عقل دے کول جاؤ، صاحب شعور دے کول جاؤ، صاحب دانش دے کول جاؤ، او دے کول جاؤ جدے کول قرآن دا علم ہے، او دے کول جاؤ جدے کول حدیث دا علم ہے، او دے کول جاؤ جدے کول میرے پاک نبی دی تربیت ہے۔ اللہ اکبر، اللہ تیرا مسئلہ حل ہو جائے گا۔ اور وہ انداز کیے اسے آیت اگلے ٹکڑے اندر فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ آخر گل اتھے ہی مکڑی ہے، صاحب علم کو بھی جاؤ گے وہ بھی قرآن اندر دلیل پیش کرے گا، صاحب عقل و صاحب دانش کو جاؤ گے وہ بھی مصطفیٰ دی حدیث پیش کرے گا۔ تانچے میں کہنا میرے پاک نبی دے صحابہ دی عدالت اندر مسئلہ لے کے جاؤ گے وہ بھی مصطفیٰ دے طریقے نال حل کرن گے، صحابہ دے شاگرداں کو لے کے جاؤ گے وہ بھی روضہ قرآن پیش کرن گے، دلیل دے طور تے مصطفیٰ دی حدیث پیش کرن گے۔ آئیے ذرا غور کیجئے، آن کے کائنات نے شروع دسے، قانون دسے، نصاب دسے، طریقہ دسے، اللہ ذوالجلال نے ایک جناب دین دا مزاج دسے۔ آؤ اس مزاج دے چلیے، اپنی زندگیاں اس مزاج دے مطابق اٹھا لیے، وگرنہ کی ہوئے گا۔ آن کے کائنات فرماندے نے وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ مال کے کائنات نے فرمایا لوگو اگر اسلام دے مزاج نہیں اپناؤ گے، اسلام دے طریقہ کار دے مطابق نہیں چلو گے، سننا ذرا توجہ دے نال، اسلام دے طریقہ کار دے مطابق نہیں چلو گے، اسلام دے مزاج نہیں اپناؤ گے، مالک کہندے نے اے دین او دین ہوئے گا جڑا محمد عربی دے دین تو علاوہ ہے، اے دین او دین ہوئے گا جڑا میرے پاک نبی دی جناب شریعت دے مطابق نہیں ہوئے گا، اے او دین ہوئے گا جڑا اللہ نے مصطفیٰ دے سینے تے اتارے او دا مخالف ہوئے گا، اولاد دین ابراہیمی نہیں ہوئے گا، اے ملت محمد نہیں ہوئے گا، یہ کوئی اور ہی دین بن جائے گا۔ اس واسطے مال فرماندے نے ایسا دین اپنانے والا روز معاشر خسارے اندر ہوئے گا، روز معاشر گھاٹا پائے گا۔ پھر انداز کیے آؤ رسول قرآن پاک نو مالک فرماندے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ۔ جڑا بندہ مصطفیٰ دی مخالفت کرے گا، جڑا بندہ اللہ دے دین دی مخالفت کرے گا، کدوں جدوں پتہ چل جائے میرے پاک نبی دی حدیث مبارکہ یہ ہے، جدوں پتہ چل جائے اللہ دا قرآن کہہ رہے ہے، اللہ دے قرآن دی سمجھ آ جائے، مصطفیٰ دی حدیث کا پتہ چل جائے، اور رات پھر اس کو بعد وہ کی کرے مَن يُشَاقِقِ الرَّسُولَ، اللہ دے رسول دی مخالفت کرے اور مومنہ دے طریقے رو چھوڑ کے غیر دا طریقہ بنا لے، مال کے کائنات فرماندے نے نولی ما تولا، اسی پھر اودیاں باغاں کھلیاں چھڑ دینے ہیں، اسی اودیاں باغاں ڈھلیاں کر دینے ہیں، جاؤ موجاں کر دے جناب جتھوں تک جانا چاہنے چلا جا، آخر انجام کی ہوئے گا نولی ما تولا، مال فرماندے نے کھلیاں چھوٹاں تو بعد وَنُسْلِهِ جہنم، اس بندے دا ٹھکانہ سی جہنم بنا دینے۔ اللہ میری توبہ اوہ لوگوں او نہ ہوئے بندہ ساری زندگی عمل کردہ رہے نیکی سمجھ کے، ساری زندگی عمل کردہ رہے عبادت سمجھ کے، ساری زندگی عمل کردہ رہے اللہ دی رضا سمجھ کے، ساری زندگی عمل کردہ رہے مصطفیٰ دا دین سمجھ کے، اور روز معاشر اپنے مجرمان دی صاحب اندر کھڑا ہوئے، روز معاشر ابو جہل دے نال، اللہ میری توبہ روز معاشر جناب فرعون بے ایمان دے نال کھڑا ہوئے، ہرگز ہرگز نہیں۔ آؤ میرے اللہ نے دسے آئے جنہوں نے کی سمجھ دے تو میرے مصطفیٰ کی عدالت اندر لے جاؤ،
جنہوں نے کی سمجھ دے ہو اللہ دے قرآن دے پیش کرو، مصطفیٰ دی حدیث دے پیش کرو، ابو بکر دی زندگی دے پیش کرو، عمر عثمان علی دی زندگی دے پیش کرو۔ اگر اس نے کی دی تصدیق میرے اللہ دے قرآن اندر مل جائے، مصطفیٰ دی حدیث اندر مل جائے، خلفائے راشدین دی زندگی اندر مل جائے، صحابہ دے طریقے جو مل جائے، سمجھ لینا نیکی ہے۔ اگر وہ نیکی ان ادوار اندر نہیں ملی، اگر وہ نیکی قرآن اندر نہیں ملی، مصطفیٰ دی حدیث اندر نہیں ملی، پھر سمجھ لینا وہ نیکی نہیں، وہ کسی غیر دی شرارت، کسی غیر نے شرارت کی دی ہے، وہ شیطان تین پھسلانا چاہتا ہے۔ اور رات مرغ جا عید میلاد النبی کے حوالے نال چند باتاں تیرے گوش گزار کرنا چاہنا۔ صحیح بخاری اندر میرے پاک نبی دی حدیث مبارکہ، ماں جی عائشہ، امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاہدہ ذاکیہ سلام اللہ علیہا، میرے پاک نبی دی محبوبہ عائشہ، کائنات دی سردار عائشہ، ابو بکر دی بیٹی عائشہ، میرے پاک نبی دے گھر دا ہار سنگار عائشہ، سیدہ عائشہ فرماندیاں نے میری امی عائشہ، تیری ماں عائشہ، اما جی فرماندیاں نے میرے محبوب نبی دا اعلان نبوت، من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ سیدہ فرماندیاں نے میرے پاک نبی نے فرمایا جیڑی چیز محمد کی زندگی اندر دین نہیں بنی وہ محمد جان تو بعد دین نہیں بن سکتی۔ میں صدقے جاواں قربان جاواں۔ اور اس سے کرنو امام مالک رحمت اللہ علیہ نے الاعتصام الشاطبی جلد 4 صفحہ 49 تے امام مالک رحمت اللہ علیہ نے نقل فرمایا، امام صاحب فرماتے ہیں لوگوں من ابتدع فی الاسلام بدعتا یراہا حسنتا فقد زعم ان محمدا صلی اللہ علیہ وسلم خان الرسالہ لأن اللہ یقول اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا فما لم یکن یومئذ دینا فلا یکون اليوم دینا۔ الاعتصام الشاطبی اندر جلد 4 صفحہ 149 تے امام صاحب فرماتے نے جڑے بندے نے کوئی نیکی کیتی، نیکی جنہوں وہ آپ نیکی سمجھدا سی، جنہوں اچھا عمل سمجھدا سی، یارو میں حیران ہے سماجرے تو سارا سال کدے نماز نہیں پڑھی، سارا سال کدے میرے پاک نبی دی سنت چہرے تے نہیں سجائی، سارا سال کدے میرے پاک نبی دے قانون تے دین تے آئین دا خیال نہیں کیتا، حلال و حرام دی تمیز نہیں کیتی، کدے جناب اللہ دی محرمات تو بعد نہیں آیا، سارے سال اندر سود کھاندا رہے ہے، حرام کماندا رہے ہے، رشوت دیندا رہے ہے، لوکاں دے حق غصب کردا رہے ہے، نمازاں ترک کردا رہے ہے، سنتاں نوں ٹھوکراں ماردا رہے ہے، وہ سارا سال نے رج کے اللہ نوں ناراض کیتا ہے۔ ربی دا مہینہ چڑھیا ہے، ہر آئے دن ڈیگاں پیاں اتردیاں نے، گانا ربی نوں لمبا دسترخوان لگایا ہے، ادھر جناب ڈیگاں پیاں چڑھدیاں نے، ادھر جناب اعلان ہو رہے نے فلانے صاحب دا دسترخوان سجیا ہے، آ جاؤ فلانے چودھری دے دسترخوان تو اج محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نام دی نیاز کھا جاؤ۔ اے میں صدقے جاواں قربان جاواں، تو سمجھنا شاید میلاد کروا کے، تو سمجھنا شاید عید میلاد النبی دا جشن منا کے، تو سمجھنا شاید دیگا اتار کے تیرے سال دے گناہوں کا کفارہ ہو جائے گا۔ کوئی طریقہ یہ نہیں، طریقہ کی کہ میرے پاک نبی فرماتے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان مئی فی الجنہ۔ محبوب فرماتے نے لوگوں انہوں میرے نال پیار نہیں، جنہوں میری سنت نال پیار نہیں ہے، میرے نال پیار اس بندے نو ہے جنہوں میری سنت نال پیار ہے۔ کنوں پیار ہے؟ محمد مصطفیٰ نال کنوں پیار ہے؟ جنہوں سنت نال پیار ہے، جنہوں میرے پاک نبی دے طریقے نال پیار ہے، جنہوں میرے پاک نبی دی عادت نال پیار ہے، جنہوں مصطفیٰ دی جیسا دن اور رات گزارن نال پیار ہے، جنہوں اپنی شکل و شباہت
مصطفیٰ جیسی اپنان نل پیارے جنہوں اپنا کاروبار میرے مصطفیٰ دے کاروبار جیسا اپنان نل پیارے جنہوں اپنے گھر کا ماحول مصطفیٰ دے گھر جیسا اپنان نل پیارے جنہوں اپنی زندگی مصطفیٰ دے طریقے تے گزارن نل پیارے اس بندے نو میرے پاک نبی نل پیارے من احب سنتی فقط احبنی ومن احبنی کان معی فی الجنہ میرے پاک نبی نے فرمایا جنہوں میری سنت نل پیارے انہوں میرے نل پیارے اور جنہوں میرے نل پیارے میں گرنٹی نل کہنا دن قیامت ہوئے گا جنت اندر میرے نالے جنت اندر مصطفیٰ دے نال جائے گا کون جنہوں میرے پاک نبی دی سنت نال پیارے سنت نال پیار نہیں ہوں نبی نال لکھ جڑیاں لاؤ لکھ ترانے لاؤ لکھ بازاراں نوں روشن کرو لکھ قبرستان نوں چراغاں کرو لکھ جناب مسجداں دے مینار سجاؤ اے پیار نہیں پیار ادو ہوئے گا جدوں مصطفیٰ دی سنت نال پیار کرے گا پیار ادو ہوئے گا جدوں مصطفیٰ دی حدیث نال پیار کرے گا امام مالک فرماتے نے جنہیں کوئی ایسا عمل کیتا جنہوں سمجھدا رہا کم چنگا ہے انہوں کسے پوچھ لیا مصطفیٰ نے کیتا ہے حضرت جی اگرچہ نہیں کیتا لیکن کم چنگا ہے حضرات ابو بکر عمر عثمان نے کیتا ہے علی نے کیتا ہے حسن حسین نے کیتا ہے مصطفیٰ دے صحابہ نے کیتا ہے مولوی جی ایک گلنا چھڑو کسے کیتا ہے یا نہیں کیتا کم بڑا چنگا ہے نام تے مصطفیٰ دا چلدا ہے کم بڑا چنگا ہے حضرت جی اس واسطے میں کرنا امام مالک فرماتے نے جنہیں اس نظریے نال کوئی کام کیتا جنہا مصطفیٰ نے نہیں کیتا لیکن انہیں کام چنگا سمجھ کے کیتا ہے کہندہ ہے تے بدت پر چنگی بدت ہے امام صاحب فرماتے نے فقط زعم ان محمدن خان الرسالہ اس بندے دا ذہنے میرے مصطفیٰ نے دین اندر خیانت کی ہے دین پورا نہیں پہنچایا آج اے بندہ اس کمینوں پورا پیا کر دے نعوذ باللہ من ذالک حالانکہ مال کے کائناتہ قرآن کہیں گے ما کان لنبیین این یقول آئے میں صدقے جاما قرآن کہیں گے کسے نبی دی شان دے لائق نہیں این یقول کہ وہ نبی خیانت کرے وہ نبی دین اندر خیانت کرے وہ نبی کسے دنال کرو باہر اندر خیانت کرے وہ معاملات اندر خیانت کرے وہ جناب کسے اور چیز اندر خیانت کرے وہ یارو میں قرآن جاوا جتھے عام نبی خیانت نہیں کر سکتا اتھے نبیاں دا سردار کیویں کر سکتا ہے محبوب کبریا دے بارے ایسا ذہن رکھن والے جڑا بندہ کہندا ہے اے کم محبوب نے اگرچہ نہیں کیتا لیکن کم بڑا چنگا ہے اور رات میں دسنا ہے جانا عید میلاد النبی دی شرعی حیثیت کی ہے جشن عید میلاد النبی یا میرے پاک نبی نے منایا ہے یا منا اندر حکم دیتا ہے یا مصطفیٰ دے دور اندر منایا گیا آپ نے خاموشی فرمائی ہے پوری ذخیرہ حدیث اندر کوئی حدیث نہیں قرآن پاک دیا آیت اندر کوئی ایسی آیت نہیں اور رات کل سننا ذرا توجہ دے نال آپ تو بعد ابو بکر دی حکومت آئی ہے پیار بڑا ہے جناب عقیدت بڑی ہے محبتاں بڑیاں نے غاراں اندر راتاں گزاریاں نے محبوب دی خاطر پوری برادری چھوڑی ہے وہ جنہاں میرے پاک نبی دی خاطر اپنے سارے خاندان نو چھڑ سکتا ہے ایمان زوخا 12 ربیع الاول سے جشن منانا کیڑا اوکھا کام ہے ابو بکر دی اپنی حکومت ہے آپ نے جشن نہیں منایا عمر دی اپنی حکومت ہے عثمان دی اپنی حکومت ہے علی دی اپنی حکومت ہے میں صدقے جاواں قربان جاواں میرے پاک نبی نے پیار کرنے والا اس کائنات اندر ابو بکر تو پڑھ کے اللہ نے پیدا ہی کوئی نہیں فرمایا یہ ابو بکر نے نہیں منایا کہ پھر جشن عید میلاد النبی دین نہیں بن سکتا امام مالک فرماتے نے فَمَا يَقُلْ يَوْمَئِذٍ دِينًا فَلَا يَقُولُ الْيَوْمَ دِينًا جڑی چیز میرے محبوب دے دور اندر دین نہیں بن سکی وہ آج بھی دین نہیں بن سکتی میں صدقے جاواں قربان جاواں لوگوں میرے پاک نبی نے صحابہ نے جشن نہیں منایا نہ قرآن پاک اندر کوئی دلیل ہے نہ مصطفیٰ دی حدیث اندر کوئی دلیل ہے نہ میرے پاک نبی نے صحابہ دے زمانے اندر بنائی گئی نہ تابعین دے زمانے اندر نہ تبع تابعین دے زمانے اندر حتیٰ کہ امام ابو حنیفہ
حنیفہ رحمت اللہ علیہ دے دور اندر بھی نہیں. جاؤ میرا چیلنج ہے پوری دنیا دے میلادی کمیٹیاں نو میلاد منانے والے نو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تو میرے پاک نبی دا جشن مناؤں جناب ثابت کر دیو انشاءاللہ. آج 8 ربیع الاول ایسے 12 ربیع الاول نو ایس مسجد جو جلوس نکلے گا قیادت میں آپ کراں گا. کہو انشاءاللہ. شرط دے کہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے جشن منایا ہوئے, امام مالک نے منایا ہوئے, امام شافعی نے منایا ہوئے, امام احمد ابن حنبل نے منایا ہوئے, امام بخاری تو ثابت کر دیو, امام مسلم تو ثابت کر دیو, ابو داؤد نے منایا ہوئے, ترمذی نے منایا ہوئے, ابن ماجہ نے منایا ہوئے, اور امام نسائی نے منایا ہوئے, امام بہقی نے منایا ہوئے. اسلاف ہوئی جو کسے تو ثابت کر دیو, جناب صحابہ دے شاگردہ جو کسے تو ثابت کر دیو, کسے صحابی تو ثابت ہو جائے, میرے مصطفیٰ دی حدیث تو ثابت ہو جائے, اللہ دے قرآن تو ثابت ہو جائے. رب کبریاء دی قسم چپ کے کہنا اہل الحدیث سے ہر مرکز اندرو, اہل الحدیث سے ہر مسجد اندرو ہر سال 12 ربیع الاول نو جلوس بھی نکلے گا, اہل الحدیث سے تحدید قیادت بھی کریں گے انشاءاللہ. دیکھا بھی اترن گیا 12 ربیع الاول نو مسجدہ بھی سجن گیا, مینار بھی سجن گے, قبرستان بھی چراغا ہون گے, پہاڑ بھی بڑھن گے, روضہ رسول دے ماڈل بھی تیار ہون گے, کعبۃ دے ماڈل بھی تیار ہون گے. تیرے نالے 2 ہاتھ آگے بڑھ کے اہل حدیث چلے گا, لیکن شرط ہے عید میلاد النبی مصطفیٰ کو لے کے اپنے امام ابو حنیفہ تک کسے ایک مذہب کو ثابت کر دے. چھوڑ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سلطان باہو تو ثابت کر دے, علی حجویری تو ثابت کر دے. تیرا سر تیریاں جتیاں تے میرا سر, تو میرا قائد تے میں تیرا مرید, تو میرا پیر میں تیرا مرید, تو میرا قائد اور میں تیری رعایا, جو کہے گا سب کروں گا, تیرا مسئلہ قبول کرنا سے تیار ہاں. شرط دے انہاں بزرگاں وچوں کسے ایک تو عید میلاد دا جشن سا, لیکن ہو سکدا کیوں؟ 4تھی صدی ہجری 400 سال میرے مصطفیٰ نو دنیا تو جان تو بعد گزر گئے. کنے؟ ایک نہیں, 2 نہیں, 3 نہیں, 400 سال. 400 سال میرے مصطفیٰ دنیا تو چلے گئے. حجۃ الوداع دے موقع تے اعلان کیتے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. مالک کائنات نے فرمایا لوگو سنو ذرا پیار عقیدت دے نال میرے مصطفیٰ دا اعلان ہے. خالق کائنات نے مصطفیٰ نو فرمایا سونیا انہوں اعلان فرما دیو, اللہ دے قرآن دا بیان ہے, مصطفیٰ دی زبانی اعلان ہے. فرمایا سونیا وضاحت کر دیو آج دین مکمل ہو گیا ہے, جو آج تک آیا ہے مصطفیٰ نے قبول فرمایا ہے, انہوں دین کہندے نے. جڑا آج تو بعد آئے گا وہ دین نہیں ہو سکتا. ایک دن نہیں, 2 دن نہیں گزرے, بعد 100 سال, پھر 200 سال, پھر 300 سال, 400 سال گزر گئے. میرے پاک نبی نے دنیا تو جان تو بعد حجۃ الوداع دے اس اعلان تو بعد 400 سال تو بعد اس بدعت دا ایجاد ہویا. تے کیڑی جگہ تے ہویا؟ اب سننا ذرا توجہ دے نال, میں پیار اور محبت دیاں گلاں کرنا چاہنا, میں تینوں پیار دی دعوت دینا چاہنا. مصر دے اندر فاطمی نامی شیعہ نے کیتا ہے, اٹھائیے البدایہ والنہایہ, اٹھائیے تاریخ ابن خلدون. میں صدقے جاواں قربان جاواں, کدے پڑھیا تے گھر مطالعہ کریا کر. میرے مصطفیٰ تو 400 سال بعد مصر اندر اے بدعت ایجاد ہوئی. وہ جڑی ہے ہی میرے نے مصر, وہ دین کیویں بن سکدا ہے؟ مصر اندر ایجاد ہوئی. تے ایجاد کرنے والا کون ہے؟ اس دین کو بنانے والا کون ہے؟ جڑا اپنے آپ نو فاطمی نامی شیعہ کہندا ہے, لیکن
سنو کو دے بارے الوداع والنہایا دا فتوہ قاضی باقلانی دا فتوہ شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ دا فتوہ امام ابن تیمیہ فرماتے نے قاضی باقلانی فرماتے نے ہم قوم یظہرون الرفض ویبتنون الکفر المحلا ان لوگاں نو اے دس دے سن اسی رافضی شیعہ وا اسی فاطمی شیعہ وا لیکن حقیقت اندر اے یہودی سن امام ابن تیمیہ دا فتوہ الوداع والنہایا اندر رات قاضی باقلانی دا فتوہ ہے فرماتے نے ہم قوم یظہرون الرفض ویبتنون الکفر المحلا اے خالص کافر سن خالص یہودی سن اپنے آپنوں رافضی کہلوا کے مسلمانہ دے دین اندر بگاڑ پیدا کرنا جاندے سن اور امام ابن کثیر رحمت اللہ علیہ نے انہاں دے بارے کی لکھیا ہے امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے اے پرلے درجے دے کافر پرلے درجے دے فاسق پرلے درجے دے زندیق ملحد بے دین منکر اسلام بتانوں پوجا کرنے والے غیر کی پرست کرنے والے حتیٰ کہ آگے دی پوجا دا عقیدہ رکھنے والے امام ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے اپنی تفسیر دے اندر امام صاحب فرماتے نے اے او لوگ سن جنہاں لوگاں نے اللہ دی حداں پمال کی دیاں اے او لوگ سن جنہاں نے زنا نو جائز قرار دیتا اے او لوگ نے جنہاں قتل و غارت نو جائز قرار دیتا اے او لوگ نے جنہاں سود تے جوے نو حلال کیتا امام ابن کثیر فرماتے نے اے او لوگ سن جنہاں لوگاں نے ربوبیت کا دعویٰ کیتا اللہ میری توبہ اپنے آپ کو رب کہلوان والے اے ظالم بے ایمان اے یہودی مجوسی بت پرست اے قبروں دی پوجا کرنے والے اے لعنتی اپنے آپ کو شیعہ کہلوا کے لوگوں کو دسنا چاہتے نے اسی بھی مسلمان اور جناب انہاں لوگوں نے عید ایجاد کی تھی کہ انہاں لوگوں دی تاریخ پڑھو تے پتہ چلدا ہے اے ایسے ظالم لوگ سن جڑے ایک سال اندر 28 عیداں منایا کردے 28 عیداں ایک سال اندر مناندے اور انہاں 28 عیداں وچوں 6 عیداں ایسیاں ہوندیاں جنہاں دا کسے نہ کسے شخصیت دی یوم پیدائش نال تعلق ہوندا انہاں 6 عیداں وچوں ایک عید یوم میلاد علی ایک یوم میلاد فاطمہ ایک یوم میلاد حسن یوم میلاد حسین اور ایک عید انہاں دی ہوندی جڑا موجودہ خلیفہ ہے اس خلیفہ دے جناب پیدائش والے دن دی یہ 6ویں عید میلاد النبی دے نام دی انہاں لوگاں نے ایجاد کی تھی ایک پہلیاں 5 تے پہلے ہی مناندے سن 6ویں عید اس واسطے ایجاد کی تھی کہ لوگاں کو پتہ چلے اسی مصطفیٰ نال بھی پیار کرنے ہاں لیکن انہاں لوگاں دی اصلی حیثیت کی ہے امام ابن تیمیہ دا فتویٰ سن چکے ہو قاضی باقلانی دا فتویٰ سن چکے ہو امام ابن کثیر دا فتویٰ سن چکے ہو یہ بدعت بھی 400 سال بعد اندر پیدا ہوئی اگلی گل سننا ذرا توجہ دے نال میں جڑی بات کر عرض کرنا چاہنا 564 ہجری اندر اس مصر تے چڑھائی کی تھی اور آج میں صدقے جاواں صلاح الدین بن ایوب بن یوسف بن شادی میں صدقے جاواں صلاح الدین ایوبی نے سن 564 ہجری اندر مصر تے چڑھائی کی تھی اسلام کا لشکر لے کے اے مرد کلندر تلوار لے کے مصر تے آیا انہاں سالوں دا کلا کما کر کے 4 سال تک یہ جنگ جاری رہی 64 تو لے کے سن 68 تک یہ جنگ جاری رہی سن 568 ہجری اندر جناب صلاح الدین ایوبی نے اس مصر تے قبضہ کر کے اس بدعت نو ختم کر چھڑیا اس عید میلاد النبی والی اس مرجع بدعت دا کلا کما کیتا پھر 600 سال تک بڑا سکون رہا ہے جدو 7ویں صدی ہجری دا آغاز ہویا سن 604 ہجری ہوئی دوبارہ اربل شہر اندر تیرے عراق ملک دا شہر اربل شہر دا گورنر ابو سعید مظفر الدین کوکبوری او دا نام ہے بڑا عیاش قسم دا حکمران بڑا مکار قسم دا حکمران زانی قسم دا حکمران بڑی جناب اللہ تو دوری والی زندگی بنانے والا حکمران اس بے ایمان نے دوبارہ اربل شہر اندر اجرا کیتا اس عید میلاد النبی دا اور کیڑے انداز اندر عید جناب ربیع الاول دے آن تو 2 مہینے پہلے اپنے تمام علاقے اندر اعلان کروا دے
دینا 12 ربیع نو ایتھے میلاد ہوئے گا سارے لوگ دور دراز تو ایتھے جمع ہو جائے دور دراز دے علاقیاں دے بغداد وغیرہ دے موصل وغیرہ اور قریب قریب دے جتنے جناب صوبے اور جتنیاں ریاستاں سن ان ساریاں ریاستاں دے لوگ جناب گوئیے تے گلوکار تبلا بجان والے نچن تے ٹپڑ والے پگڑا ڈالن والے تے ہلڑ باز سے جناب تماشبین اے محرم اندر ہی سفر شروع کر دیں دے سفر دی ابتدا اندر اے جناب اربل پہنچ دے انہیں اربل اپنے قلعے دے قریبی خیمے لگوانا جناب خیمے دے اندر ایک خاص طور تے گلوکار تے گوئیے تے نچن تے ٹپڑ والے لوگن مقرر فرمانا اور روزانہ عصر دی نماز تو بعد عصر تو بعد جناب نکلنا ہر خیمے اندر جانا تھوڑی تھوڑی دیر اٹھے بیٹھنا انہاں دے نال شراباں پیتا انہاں نچن والیاں دے نال نچدا ساز تے گانے سندا شام تک ایدا شغل ویلا اٹھے انجی چلدا رہندا رات نو کسے خیمے اندر اللہ میری توبہ اے ظالم بے ایمان لڑکیاں دے نال خیمے اندر چلا جاندا رات اٹھے گزاردا ایسا عیاش قسم دا حکمران سفر دا مہینہ انج گزردا ربیع دا مہینہ انج گزردا اور ربیع دے مہینے دی جدوں 10 تاریخ ہوندی نا 10 تاریخ نو اے اونٹ تے بکرے تے گاواں تے وچھے تے جناب چھترے لے کے میدان اندر آ جاندا نال ٹول والے نے نال بینسریاں بازیاں والے نے اے میں صدقے جاواں مسلماناں تیری سادگی تو میں حیران ہاں تیری سادگی تو اینا بھولا پالا دے ساتھ آئے او یاش قسم دے ظالم حکمران ایسی بدعت ایجاد کر کے تیرے نیکی دا دس گئے نے او جناب یہودی تے بے ایمان مجوسی تے خدا نبوت والے او تینو ایسے کام دلا گئے جن کو دین سمجھ کے بنانا ہے کدے غور کریا کر میرے پاک نبی نے تیرے واسطے اعلان کیتا ہے ترکت فیکم امرین لن تذلوا تمسکتم بہما کتاب اللہ وسنت رسولی میرے پاک نبی نے تیری اصلاح واسطے تیری تربیت واسطے تیری بھلائی واسطے اعلان کی تصدیق آپ فرماتے ہیں لوگوں میں ٹر جانا ہے میں دنیا تو چلیا جانا ہے یاد رکھنا میرے تو بعد ہر مسئلہ قرآن تے پیش کرنا ہر کل قرآن کو پوچھنا ہر کل میری حدیث کو پوچھنا میں صدقے جاواں پروانے میرے پاک نبی نے ایک جگہ پہ اعلان فرمایا انا تارک فیکم الثقلین چھوڑ کے جا رہے ہیں ایک اللہ دا قرآن ہے ایک میرے اہل بیت نے جڑی گل پوچھنی ہوئے قرآن کو پوچھیا کرو یا میرے اہل بیت دا طریقہ ویکھیا کرو اوے لوگوں کدے غور تے کرو نا اگر اے عید میلاد النبی میرے پاک نبی نال پیار دا ذریعہ ہوندی میرے پاک نبی دا حسن کدے پیچھے نہ رہندا حسین کدے پیچھے نہ رہندا محبوب دا علی کدے پیچھے نہ رہندا میرے پاک نبی دا عثمان کدے پیچھے نہ رہندا حضور دا عمر تے ابو بکر کدے پیچھے نہ رہندے میرے پاک نبی دا بلال گلی گلی ٹول کٹدا اگر میرے محبوب دے بلال نو جناب جشن منانا سمجھیا جانا اگر اس دن پینسریاں بازے ٹول بجانا تے سال چلانا اچھی نہ کر جائے دنیا رب کبریا دی قسم ہے میرے پاک نبی دانس گلی گلی پینسریاں بجانا پر انہاں نہیں کیتا اے دا معنی کی ہے اے دین نہیں ہو سکتا بدعت ہو سکتی ہے جہنم جان دا ذریعہ تے ہو سکتا ہے 10 ربیع الاول نو اے بے ایمان میدان اندر بکرے چھترے لے کے ہوندا نال ٹول چلدے نے پے نال بینسریاں آجے نے نال نچن ٹپن والے ہلڑ وال اے جناب گانے بجانے والے اور جناب نچن والے انہاں دے نال اے میدان اندر ہوندا اوتھے اونٹاں دا جناب ذبح کیتا جاندا گاواں تے بکرے چھتریاں نو ذبح کیتا جاندا کہندے میرے مصطفی دے نام دی قربانی ہے اے چلیا مسلمانہ اے پھوڑیا مسلمانہ اور تو انہاں دے دین نو اپنانا ہے مصطفیٰ دے دین نو چھوڑ کے پھر اس موقع تے ایک
مولوی عمر بن تہیہ کلوی نامی اس مولوی نے اس بادشاہ نو راضی کرنے واسطے جدے بارے امام ابن تیمیہ کہندے نے اے بندہ ایسا سی جڑا اسلام دا گستاخ جڑا شریعت دا منکر مصطفیٰ کو گالیاں دینے والا میرے پاک نبی دے صحابہ کو گالیاں دینے والا ایسا بے ایمان مولویاں دا روپ دھار کے اس موت جناب اس حکمران دے کول آیا انہیں کتاب لکھی ہے التنویر فی مولد البشیر والنذیر کتاب دا نام رکھے ہے التنویر فی مولد البشیر والنذیر بشیر اور نذیر دی ولادت دے حوالے نال روشنیاں اس کتاب دا انہیں نام رکھیا اس بادشاہ کو لے کے آیا جھوٹیاں کہانیاں تے جھوٹے قصے انہیں جناب ملا ثابت کرن دی کوشش کی تھی بادشاہ تے اگے ان دیاں چیزاں چاہندا سی انہیں خوشی اندر آ کے 1000 اشرفیاں اس مولوی نو انعام اندر اور تحفے اندر دتیاں اے بدعت اس دور تو شروع ہوئی پھر جلدی جلدی تیرے برے صغیر اندر آئی رات سنت دو دے نال برے صغیر اندر بدعت کدو آئی بی بی سی نے اپنے جناب ریڈیو نشریات تے اس بات سے تبصرہ کردے ہویا نسیا او کہندے نے لوگوں محفل میلاد دا آغاز برے صغیر اندر سب تو پہلے اکبر بادشاہ دے دور اندر ہویا روزنامہ جنگ لاہور 9 جولائی 1998 دا اخبار اٹھا کے پڑھو مطالعہ کرو تینوں پتہ چل جائے گا بی بی سی لندن والے نے دسیا اس برے صغیر اندر سب تو پہلا میلاد اکبر بادشاہ دے دور اندر منایا گیا میں صدقے جاواں پروانیا اور اگے انہاں گل کیتی کہ کراچی اندر جلوس نکالن دی روایت صرف 100 سال پرانی ہے آج جناب 2021 انج سمجھ لو 1920 یا 1921 اندر تیرے کراچی اندر پہلا جلوس کڑیا گیا اور جڑی چیز صرف 100 سال پرانی ہوئے وہ مصطفیٰ دا دین بن سکتی لگتا ہے تھوڑے نزدیک لائیاں نہیں پہ بول دے 100 سال پرانا دین مصطفیٰ دا دین ہو سکتا اور میڈ ان مصر مصطفیٰ دا دین ہو سکتا میڈ ان عرب الموصل مصطفیٰ دا دین نہیں ہو سکتا اس ابو سعید کو قبوری دا بنایا ہوا دین نہیں ہو سکتا اس فاطمی شیعہ دا بنایا ہوا دین نہیں ہو سکتا دین کی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا دین ہوئے جناب مصطفیٰ نے حجۃ الوداع دے موقع تے اعلان کیتا میری 40 سالہ زندگی گزر جان کے بعد جس دن مہینہ آغاز ہویا اس دن کو لے کے آج تک میری ساری زندگی ایک لمحہ اٹھنا بیٹھنا چلنا پھرنا کھانا پینا سونا جاگنا آنا جانا میری زندگی کا ایک لمحہ ایک عمل میری زندگی دی ایک عادت ایک تقویٰ یہ سارا دین ہے ساری شریعت ہے سارا قانون ہے سارا آئین ہے سارا جنت جان کا ذریعہ ہے اللہ دی رضا کا ذریعہ ہے اور جیدہ دے نال تعلق نہیں ہو دین ہو سکتا وہ دین نہیں ہو سکتا جہنم جان کا ذریعہ ضرور بن سکتا دین نہیں ہو سکتا کیوں جی 100 سال صرف 100 سال پہلے کراچی سے پہلا جلوس نکلیا اور پہلے پتہ کی سی تیرے ہندوستان اندر 12 وفات اور ایک کنفرم ہے 12 وفات بریلوی امام محمد رضا خان بریلوی لکھتے نے حضور 12 ربیع الاول نو فوت ہوئے 8 ربیع نو پیدا ہوئے میں نہیں کہنا اوے میلاد منان والے نے امام دا فتوی ہے امام صاحب دی کتاب اندر لکھی ہے 8 نو پیدا ہوئے نے 12 نو فوت ہوئے نے پھر جلوس کتنا اج بندا ہے کہ اج بندا ہے کہ منگل اج کرنا چاہیے اج کٹو نہ پتہ لگے تسی اپنے امام صاحب دی گل مانتے ہو امام صاحب کہنے 8 نو پیدا ہوئے نے 12 نو فوت ہوئے نے 12 نو پھر ماتم کرو 8 نو جلوس کڈو پھر دا مزہ ہے جی امام صاحب دے کہنے دے مطابق 12 نو مان کے پھر تسی 12 جلوس کر دیو اے دا معنی ہے کہ تسی میرے پاک نبی دی وفات دی نوز اللہ خوشی منا
اور یہ کام وہ کرتے ہیں انہاں بھائی رجب نو حضرت معاویہ دی خوشی اندر کنڈے کٹے نے معاویہ دی وفات دی مر گئے معاویہ دے نام تو بھائی رجب نو او بغض صحابہ تے تسی بغض صرف عاشق رسول کہن نال صرف محب رسول اعلان کرن نال صرف متھے تے پگڑی تے ٹوپی تے جھنڈی لٹکا لے نال لہرا لے نال صرف اپنی جیب اور سینے سے بیٹھ لگا لے نال صرف کار دے سامنے اور اپنے گھر دی چھت تے جھنڈی لہرا لے نال اپنے کان سجا لے نال مسجدوں دے مینار چراغاں کرن نال محب رسول نہیں بندا محب رسول بندہ اودو بندا ہے جدوں میرے محمد دی سنت نال پیار کرے صلی اللہ علیہ وسلم 12 وفات ایسا 40-50 سال پیچھے چلے جاؤ 12 وفات کی چھٹی سی اور میں ایک حوالہ بات کرنا چاہنا سیرت رسول عربی ایک مولانا علامہ نور محمد توکلی میلادی کی نام ہے یاد کر لو علامہ نور بخش توکلی میلادی ٹیچر بھی سن سرکاری تیرے لاہور دے ان دی کتاب ہے سیرت رسول عربی اس کتاب اندر آ بھی لکھتے ہیں کہ ایک کام میرا ہے 12 وفات تو 12 میلاد کروانا میں درخواست دیتی عیسائی اپنے نبی دی ولادت مناندے نے اور مسلمان اپنے نبی دی وفات ایک گل پھبدی نہیں تسی ذرا وفات مٹا کے میلاد لکھ دو وہ حکومت اگے چاہتی سی انگریزی حکومت سی انہاں میلاد وفات مٹا کے میلاد لکھیا کہ تسی بھی انہاں جیسے بن جاؤ کی فرق رہ گیا بھائی وہ 5 دسمبر نو مناون اسی 12 ربیع نو منائیے کتنا کو فرق ہے صرف مہینے دا یا ڈیڑھ دا باقی دے فرق کوئی نہیں منان دا طریقہ دی کوئی ہے کیک بنایا کیک تے لکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ تو چھرے نال کٹدا ہے کینو کٹدا ہے لا الہ الا اللہ محمد نام محمد لکھ کے اے تینوں شرم نہیں آئی تو ڈب نہیں مریا نام لکھیا کلمہ لکھیا تو چھریاں نال کٹدا ہے پیا گڑیاں دے بینر لائے نے بینر تے کلمہ لکھے میرے مصطفیٰ دا نام لکھے مصطفیٰ دی تلوار بڑھائی ہے آپ دی ڈاچی دا نقشہ بڑھائے آپ دی آسے دا نقشہ بڑھائے نالین دا نقشہ بڑھائے پگڑی دا نقشہ بڑھائے رونے دا نقشہ بڑھائے او جناب بینر اٹھا کے آپ چھتے بیٹھے ایدے پیر اس کلمے دے اوپر نے ایدے پیر اس پگڑی دے اوپر نے ایدیاں جتیاں اللہ میری توبہ میرے مصطفیٰ دے جناب جڑا آسا بڑھائے یا روزہ بڑھائے او دے اوپر نے سپیکر پھڑے ہیں نعرے لوندا جاندا ہے آمد مصطفیٰ مرحبا مرحبا ادھر میرے مصطفیٰ دا نام لے کے اوتے پیر رکھے ہیں حیات نہیں ہوندے پھر کہندا ہے ڈنمارک والے میرے مصطفیٰ دی توہین کردے نے فرانس والے توہین کردے نے فلاں انج کردے فلاں انج کردے اے کافر کیویں نہ کرے چور رستے تے تو دتے نے کافر نو طریقے تے تو دسے نے کافر نو کافر کام کیویں نہ کرے مسلمان غیرت والا بن جائے حیا والا بن جائے کافر دی اتنی جرت نہیں مسلمانہ دے لیڈر والے میری اکھ نال ویکھ رہے توہین کرنا نقشے بنانا تے بڑی دور دی گل ہے تو اپنے اندر غیرت پیدا کر حیا پیدا کر جرت پیدا کر اپنے اندر شریعت محمدی اپنا لے میرے پاک نبی دا عمر شریعت محمدی تے چلن والا کیسر و کسرا دے محلات لرز گئے عمر مدینی اندر ہے ادھر کیسر و کسرا دے محلات لرز گئے نے عمر مدینی اندر ہے ادھر جناب بیت المقدس اندر عمر دی فوج گئی ہے اینا عیسائیاں نے بیت المقدس دے دفاع واسطے لڑائی نہیں کی تھی بلکہ چابیاں بڑھا کے کہندے نے جناب سبحان اللہ سارا کوئی تہاڈا ہے کیونکہ جان دے نے انہاں دے اندر غیرت موجود ہے اے اندر دی غیرت نو زندہ کرو اندر دے ضمیر نو جگاؤ اگر عاشق مصطفیٰ بننا چاہندے ہو محب مصطفیٰ بننا چاہندے ہو ہر مسئلے نو قرآن تے پیش کریا کرو ہر مسئلے نو حدیث سے پیش کریا کرو اور آپ میں دسنا جانا تیرے لاہور اندر سب تو پہلا جڑا عید میلاد النبی دا جشن منایا گیا اور یہ منصوبے بڑھائے گئے جولائی دی 5 تاریخ 1933 اندر یہ منصوبہ بنایا گیا اور جناب سنت توجہ دے نال 12 میلاد دا جڑا پہلا جلوس نکلیا تیرے لاہور اندر اے 1933
1934 اور 1935 دے درمیان اندر پہلا جلوس تیرے موچی دروازے تو نکلیا اور جناب یہ دیگر علاقیاں تو اردو بازار تے نار گلی تے پاپی چوک دے پھردیاں پھراندیاں رات 1 بجے مینار پاکستان تے جا کے ختم ہویا پھر دوسرا جلوس اسے رات اندرون بھاٹی جو نکلیا اندرون شہر دا جناب جی چکر لا کے بھاٹی گیٹ تو باہر نکلیا بھاٹی چوک تو چکر لا کے مزار علی حجویری دے دربار تے آ کے ختم ہویا اٹھاؤ سیرت رسول عربی علامہ نور بخش توکلی دی او دی کتاب اندر ساری گلاں لکھیاں نے میں صدقے جاواں پروانیاں کدے پڑھیا کر کدے مطالعہ کریا کر غور کریا کر اکھاں تے پٹی بن کے تعصب دی پٹی اندر آ کے ایویں گلاں نہ کریا کر نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول حضرت نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں ادھر نعرے مارنا ہے ادھر یہ شیر پڑھنا ہے تعصب دی اینکاں لا کے تعصب دی پٹیاں بن کے اے اتار پٹی تعصب دی اتار اینک تعصب دی حقیقت والی اینک لا کے کدے تک کی کریا کر اس جملے دا معنی کی بندا ہے سوائے ابلیس تو جہان اندر ہر بندہ خوشی مناندا ہے تیرے علی حجویری نے یہ خوشیاں نہیں منائیاں تیرے بھلے شاہ نے یہ میلاد نہیں منایا تیرے سلطان بڑوں نے میلاد نہیں منایا تیرے بابے فرید نے یہ میلاد نہیں منایا اور تیری بغداد والی سرکار نے میلاد نہیں منایا اپنے بزرگوں کی کہے گا اپنے جملے تے غور کر تو جڑے نہیں مناندے انہاں نوں شیطان کہنا ہے ذرا غور کر تیرے بزرگ کیڑی صف اندر کھڑے ہون گے ذرا اوتے جو اٹھ چلیے امام بخاری امام مسلم ترمذی ابو داؤد کسی امام نے نہیں منایا تیرے امام ابو حنیفہ نے نہیں منایا تیرے امام مالک نے نہیں منایا امام شافعی نے نہیں منایا امام احمد نے نہیں منایا کیڑی صف اندر کھڑیا کرے گا ذرا اوپر چلیے اور رات میں پوچھنا چاہنا میلاد ابو بکر نے نہیں منایا عمر نے نہیں منایا عثمان نے نہیں منایا علی نے نہیں منایا امام حسین نے نہیں منایا کیڑی سمندر کھڑیا کرے گا نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں اے کون مناندا تے کون نہیں مناندا ادھر 12 ربیع دا دیہڑا ہے میرے مصطفیٰ دی وفات ہو گئی مدینے دا دن رات اندر تبدیل ہو گیا طریقیاں نے صحابہ دے اندھیرے چھا گئے نے مدینے دا دن رات بن گیا ہے ادھر تو جناب طرح طرح دی ڈشاں پکانا ہے تو جلوس کڈنا ہے تو جلوس کیدا کڈی دا ہوندا ہے پر کدے غور کرو نا جلوس ہمیشہ کسی دے خلاف ہوندا ہے کسی دے حق اندر نہیں ہوندا تو کہنا جشن عید میلاد النبی اور پھر سیرت رسول عربی مولانا علامہ توکلی دی کتاب اندر نور بخش توکلی دی کتاب اندر اے بھی لکھیا ہے پہلے 12 وفاسی پھر ایسا 12 میلاد بنی پھر عید میلاد بنی پھر وقت گزرتا گیا جشن عید میلاد بنی جشن عید میلاد کون کی ہے اور جشن عید میلاد النبی ہے تو چند سال ٹھہرو دن آپ کو اور لفظ بھی لگ جائے گا تھوڑا پیچھے جاؤ گے جشن مٹ کے کلی عید رہ جائے گی اور پیچھے جاؤ گے عید مٹ کے کلا میلاد رہ جائے گا اور پیچھے جاؤ میلاد مٹ کے وفات ہوئے گا تھوڑا اور پیچھے جاؤ اس دن کو کوئی یاد ہی نہیں سی کرتا ہاں صرف سوار دے دن میرے پاک نبی علیہ السلام روزہ رکھ دے سن کیونکہ میں اس دن پیدا ہویا مدد تا ہے نا کہ تو سوال میں روزہ رکھیا پھر 12 ربیع نو سال بعد نہیں ہر سوار نو روزہ رکھ میرے مصطفیٰ ہر سوار نو رکھ دے سن کہ میں سوار نو پیدا ہویا پتہ لگے گا کتنا پیار کرنا ہے کنی کو محبت دیتے نو اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک نو حقیقت اندر آ کے سمجھنے دی توفیق عطا فرمائے جو دلائل دیتے جاندے نے اگلے جمعے انشاءاللہ وہ دلائل پیش کر کے انہاں دی شرعی حیثیت اور انہاں دا جائزہ احباب کے سامنے پیش کراں گا وآخر دعوانا